اپنے پتر دیاں ساواں واپس نہیں لوٹا سکدے۔ باپ سرانے کھڑا تے اکھاں چو آنسو بہاندا پیا، آندا پترا میری جائیداد وک جائے، جے میرا وس چلے میں تیریاں ساواں خرید لاں، میرا مکان وک جائے، میری دکان وک جائے، میرا مال ڈنگر وک جائے، میں تیریاں ساواں پتر خرید لواں۔ پر ماں بھی بے بس ہے، باپ بھی بے بس ہے، ماں جمے پرا سامنے کھڑے نے تے اکھاں جو آنسو بہان دے علاوہ کر کچھ نہیں سکدے، کیونکہ آج سارے لاچار نے، آج سارے بے بس نے، اور او ویلا قریب آ گیا کہ جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی۔ جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کام سارے وچ رہ جانے، تیرے کام سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، تے نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی، اپنے ہتھیں کوٹھی شروع کروائیے، اپنے ہتھاں نال سنگے مرمر لگوایا، آلہ قسم دیاں ٹائلاں آپ لگوائیاں نے، آلہ قسم دا ماربل آپ دا انتظام کیتا ہے۔ میں انج دے لوگ بھی ویکھے نے اتے بے کے مستریاں کولو کام کران والے، ایدروں کوٹھی مکمل ہوندیے تے ادھروں زندگی دیاں ساواں مکمل ہو جاندیاں نے۔ سنیے محل تے ماڑیاں چھڑنے نی، چنڈے وچ اجاڑا جا گڈنے نی، تے دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی، تے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، آج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی، تے جیڑی مل مل مخمل وال تھک دی، چاندی سونے نو لا کے پراں سٹ دی، اور جیڑی مل مل مخمل ہر ہفتے اے دے سوٹاں دے ڈیزائن بدل دینے، ہر مہینے اے دے کانٹے تے لاکٹ دے ڈیزائن بدل دینے، اینو ڈیزائن ہی پسند کوئی نہیں ہوندا، پر مرضیاں میرے مولا دیا نے۔ او کوئی خاتون جدے لتھے کپڑے محلے دیاں بیبیاں پا کے اپنا وقت گزارا کر دیا نے، حالات بدلے، کمان والا شوہر دنیا تو چلا گیا، حالات بدلے تے جوان شوہر دنیا دا سفر مکا جاندہ ہے، جدے سر تے انہیں زندگی دے سفر تے کر دی سی، آج او دنیا تو کمان والا چلا گیا۔ سلیم پور والیو میں تے کہا کرنا وہاں، جس میری پہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، او میری پہن تخت تو تھلے ڈگ پیندیے، کل تک اے دے کپڑے لتھے محلے دیاں عورتاں پا کے گزارا کر دیاں سن، آج لوکاں دے پانڈے مانجن تے مجبور ہو گئی ہے، آج لوکاں دے برتن صاف کرن تے مجبور ہو گئی ہے، اور جیڑی مل مل مخمل وال تھک دی، چاندی سونے نو لا کے پرا سٹ دی، آج لیراں حال فقیران دے، روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تے جیڑے بچیاں نو لاڈ کراؤندا رہیوں،
سونے کپڑے لے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی موت سر تے منڈلاندی ہے بھئی اج او دیواری ہے اے نہ سوچیا کر او جان والا ٹر گیا تے اساں صدا رہنا اج او دیواری ہے تے کل ساڈے چو کسے دیواری ہے میں تے انج بھی کہا کرنا وا اوے کفن لین جان والیا بھائی دا کفن لین گیا باپ دا کفن لین گیا ہائے سجن یار بیلی دا کفن لین گیا تے دھیان رکھی جڑے تھان نالو کفن لوانا پیا کتے اگلا ٹکڑا تیرے میرے کفن دا نہ موجود ہوئے اللہ اللہ میرے بھائیو میرے برادر میں دس رہا ہوں موت ایک ایسی اٹل حقیقت ہے تے جدو آ جاندی ہے نا موت کسے دیاں لوڑا نہیں ویندی موت کسے دیاں تھوڑا نہیں ویندی موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی موت نہیں ویندی بڑھے باپ دا لک دورا ہو جائے گا موت نہیں ویندی ویران دیاں باواں ٹوٹ جان گیاں موت نہیں ویران دیاں جوڑیاں مک جان گیاں موت نہیں ویندی موت اللہ دا آرڈر تے اللہ دا حکم ہے او تے بالکل آ کے ہی رہنا ہے ماں روندی ہے تے روندی رہ جائے آندی ہے پترا اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں مڑیا میں راتاں جاگ جاگ کے پتر تیریاں خدمتاں کیتیاں اجے تے مینوں محنتاں دا صلہ نہیں ملیا میرا لال میں تیرے سر تے سیرا سجانا چاندی ساں میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاندی ساں اللہ میں تیرے نظام تو صدقے جاواں تینوں کون پوچھے تو انج نہیں تے انج کیوں کیتا ہے اساں ویکھیا باپ منجی تے ترلے لیندا پیا اللہ موت آ جائے باپ اوتھے پہ ہے تے جوان پتر نو اپنے باپ دے سامنے قبراں دے حوالے کر دیتا جاندا ہے باپ پریشان ہے بیٹا باپ دے سامنے او باپ جن نے لاڈاں نال بڑیاں محبتاں نال پتر نو سانبھیا پتر جوان ہوئے گا میرا باں بیلی بن جائے گا بیٹا جوان ہوئے گا میرے بڑھاپے دا آسرا بن جائے گا میرا بیٹا جوان ہوئے گا میرے بڑھاپے دی لاٹھی بن جائے گا لیکن باپ اوتھے وے تے بیٹا دنیا دا سفر مکا جاندہ ہے تسی دور نہ جاؤ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی نالوں صابر بھی کوئی نہیں میرے نبی تو وڈا شاکر بھی کوئی نہیں لیکن حالت وے جناب ابراہیم دنیا تو رخصت فرما جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے لخت جگر آپ دے نور نظر جناب ابراہیم دے کفن دفن دیاں تیاریاں ہو رہیاں نے اے تے اس باپ نو پوچھو نا جدا جگر گوشہ دنیا تو چلا جائے اے تے اس باپ نو پوچھو سیانے آندے نے تھا اوہی تاپ دیئے جتے اگ بل دی ہوئے باقی کسے نو کی خبر ہونی ہے پوچھ اس باپ کو لو جدے کل زندگی دی کمائی اکو ایک بیٹا ہوئے تے او بھی دنیا تو رخصت کر جائے اور نہ ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے اور نہ ماپیاں دی زندگی مشکل ہو جاندی ہے اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام آپ دا لخت جگر آخری بیٹا جناب ابراہیم آپ دنیا تو رخصت فرما جاندے نے میرے مالک والا تینوں کون پوچھن والا جے میرے محبوب دا لخت جگر بھی دنیا تے رہندا تے سونیا
کیڑا کو تیرے نظام وچ خلل پینا سے، اور میرے رب نو منظوری انج سے، کیونکہ رحمان دا فیصلہ وما تشاؤون الا ان یشاء اللہ۔ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ میرے آقا علیہ السلام دا اپنا لخت جگر، آپ دا اپنا نور نظر، جناب ابراہیم دنیا دا سفر مکا جاندے نے۔ حضور علیہ السلام نالو وڈا صابر دنیا تے کوئی نہیں، پر سونےو دل آخر خون دا ایک لوتھڑا غم انسان نو ہوئے ہی کر دینے۔ میرے آقا علیہ السلام دے لخت جگر آپ نو غسل دے دیتا گیا، کفن پہنا دیتا گیا، جنازہ تیار ہو چکا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام انج آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں، آخری نظراں پتر دے چہرے تے ماریاں۔ پتہ جنا لوگ آندے نے آخری دیدار کر لو، باپ سامنے کھڑا ہے، بیٹا چار پائی تے پہ ہے، لوگ آندے نے آخری وارا پتر دا چہرہ تک لے، پرا دا چہرہ تک لو، بیٹے دا چہرہ تک لو، باپ دا چہرہ تک لو۔ میرے آقا آخری مرتبہ کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو پیچھے ہٹائیاں، تے نبی پاک دیاں اکھاں ڈل پیندیاں نے۔ آپ فرما دے نے ابراہیم پتر، تیرے غم نے تیرے ابو دیاں اکھاں چو آنسو بہا دیتے نے، دل میرا غم زدہ، اکھاں میریاں رو رہیاں نے، پر پتر میں زبان تو گل اوہی کرانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ پیارے پیغمبر علیہ السلام نالو بڑی ہستی شخصیت دنیا تے کوئی نہیں، لیکن بالآخر ایک وقت آیا کہ پیارے پیغمبر علیہ السلام نو بھی اپنے لخت جگر دی جدائی دا صدمہ سہنا پیا، یہ صدمہ برداشت کرنا پیا۔ میرے بھائیو، جدوں پیارے پیغمبر علیہ السلام جیسی ہستی اوتے لخت جگر حضور، آپ ایک وقت آیا کہ حضور اللہ ذوالجلال دے دربار اندر تشریف لے گا، تے میری تو آڈی حیثیت کی ہے، میری تو آڈی وقت کی ہے، جدو اے بات یقینی ہے، اسی زبانی کلامی تے آنے مرنا ہے، میں بھی آنا مرنا ہے، تسی بھی آندے ہو مرنا ہے، لیکن مرن واسطے ساڑے کل تیاری نہیں، جانا ہے اس لمبے سفر دے اسا مسافر بننا ہے کہ جس سفر دے اندر ماں نے کام نہیں آونا، باپ نے کام نہیں آونا، پتران نے کام نہیں آونا، تیاں نے کام نہیں آونا، اوتھے کام آونا تے اپنے نیک اعمال نے کام آونا، چنگے نے تے رب دے دربار چلو کچھ نہ کچھ منہ بخان جو گے اسی ہو جائیں گے، تے جب برے اعمال نے تے پھر دنیا دی کوئی طاقت اور ذلت دے رسوائی تو نہیں بچا سکتی۔ آئیے اپنا نام اعمال بہتر بنائیے، آئیے اپنے خالق تے اپنے مالک نو راضی کریے، تاکہ اللہ ذوالجلال والاکرام ساڑی آخرت ایسی بنا دے کہ اسی محبوب پیغمبر علیہ السلام دے امتی بن کے دنیا تو جائیے، اور قیامت دے دن حضور علیہ السلام دی سانو اللہ شفاعت نصیب فرما دے۔ وہ دے واسطے تیاری دی ضرورت ہے، آئیے تیاری کریے، اللہ اور دے رسول دے احکامات دی پابندی کریے، حضور علیہ السلام دے ہر فرمان نو سینے نہ لگا کے اپنی زندگی گزاریے، انشاءاللہ دنیا چ بھی عزت ملے گی، قبر حشر اندر اللہ عظمتہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے۔